جی السلام علیکم فرینڈز، تے کی حال نیں سب دوستاں ویراں دا؟ امید کردے آں خیر عافیت نال ہون گے جناب۔ تے سب توں پہلے تے خوش آمدید تہاڈے اپنے چینل چ جناب، ٹھیک اے۔ ایہہ ساڈا نئیں جناب، تہاڈا ای چینل اے، تہاڈے نال ای بہاراں نیں، تہاڈے نال ای سارا کچھ اے۔ ایہہ اپنا کوبرا افغان کچی میل، ٹھیک اے جی۔ تے ایہہ جناب عالی روٹی کدو تے گوشت وچ، ٹھیک اے۔ پہلے گوشت کو چگے گا، باقی چیزاں ماشاءاللہ بعد چ کھائے گا، ٹھیک اے۔ تے ایہہ ڈنر چل رہیا، سوچیا کہ دوستاں نال تھوڑا جیہا شوق وی کرائیے، وی لاگ وی بنائیے۔ تے ایہہ جی بلی فیمیل، ٹھیک اے جی، جیہڑی آئی سیگی اپنے کول۔ ایہنوں تھوڑی جگہ اچی رکھ کے پانا میں، 1 منٹ ذرا۔ تے ایہہ سٹینڈ بن گیا جی جناب ایہناں دا، ٹھیک اے، چیک کر لو۔ ایہہ بلی فیمیل آ ماشاءاللہ جی، ٹھیک اے جی۔ راجے منصف والے، راجے سونی والے دے ٹائیگر دی دھی آ۔ میں تاں ذرا ہتھ لانا نا کہ جانور اگریسو نہ ہون کھاندیاں ہویاں نا، ٹھیک اے۔ ایہہ چیک کر لو جی، سری دا گوشت آ، ٹھیک اے، نال کدو نیں۔ جو دکھانا نا میں اوہی پانا، میں فیک ویڈیو نئیں بنانا۔ ایہہ ٹائم لگا، ٹائم نال ویہلے ہو گئے، ٹھیک اے۔ ایہہ دیکھ لو وچوں تہانوں ماشاءاللہ گوشت وی نظر آ رہیا ہونا۔ ایہہ وچ بریک ہڈیاں وی نیں سری دیاں، ٹھیک اے۔ ایہہ سری دا گوشت، اوہنے کہیا پتہ نئیں مینوں، ایہنے کہیا پچھے ہٹ جا۔ شاباش، فنش کر، فنش کر، گڈ گرل فیفی، فنش کر۔ تے ماشاءاللہ دا کمنٹ لازمی کریو، ٹھیک اے۔ تے ایہہ نوائی اے بھائی نے، ماشاءاللہ چمک رہی اے، پاکستانی بلی فیمیل آ۔ تے اپنی نسل دے وچ اپنا آپ ماشاءاللہ پورا کردی اے، اچھی بلڈ لائن توں بلانگ کردی اے۔ نام ایہدا رکھیا جی فیفی، جس طرح کہ تسی پچھلے وی لاگز ویکھے ہونے آ۔ صبح تے ٹائم نئیں لگا، ناشتے ٹائم میں نئیں سی ہیگا۔ پچھلی گل اسی گئے سی اپنا پنجابی شوق تے ویڈیو لگائیاں نیں علی پور چٹھے کل 16 تاریخ والے دن، تے اج 17 تاریخ دی رات دی فریش ویڈیو جیہڑے تہاڈے اپنے چینل پنجابی شوق وی لاگز تے انشاءاللہ تہانوں ملے گی۔ ٹھیک اے جی، تے نیکسٹ چلدے آں جی۔ ایہہ تے اپنا اختتام کر گیا سیگا گلٹیر جیہڑا، ٹھیک اے۔ ایہنے ماشاءاللہ فنش کر لیا سیگا۔ ایہنے اپنی کنالی نوں کمپلیٹ کر کے کنالی ویہلی کر دتی اے۔ بسنتا پورا آ۔ تہانوں ایہدی چیز دکھانا، ویکھو۔ آہ ٹوئے وی ایہنے مارے، جیہڑا ایہدا برتن ہوندا نا ویہلا، اوہنوں چک کے تے پچھے لکو لیندا آ، جیہڑی شے ایہنوں پاؤ۔ آہ تھلے پتہ نئیں بوتل دبی ہوئی اے جی، بھاویں پیسے ہون ساڈے پرانے زمانے دے۔ ایہنوں پیر مارن لگا سی اگے۔ اگے جی ماشاءاللہ راک بکروال، ٹھیک اے جی، ایہہ وی ہلے کنٹینیو کر رہیا ہیگا۔ کل پرسوں فیر ایہدا پیٹ خراب ہو، ہن صحیح اے نا دانی؟ کل ہے ٹھیک اے نا؟ کل پرسوں دا فیر پیٹ خراب ہویا سیگا۔ ایہہ وی نوایا ہویا شامی، جس طرح کہ میں اپنے پنجابی شوق چینل تے وی دسدا تے ایدھر وی تہانوں وی لاگز تے وی دوویں دوستاں دسدا کہ کتا ہمیشہ صبح نوایا کرو یا شام ٹائم ٹھنڈے ہویاں۔ دوپہر دے ٹائم نوں نوایا نہ کرو، جگہ ٹھنڈی کر کے بس بٹھا دیا کرو۔ ایہناں نوں ماشاءاللہ آہستہ آہستہ کھانا جے اپنا کمپلیٹ کرے گا۔ ماشاءاللہ دا کمنٹ لازمی کریو۔ ٹھیک اے جی، ایہہ بکروال آ۔ راک، چل چل چل، کوئی نئیں، فنش کر، فنش کر، ماشاءاللہ، چل چل چل، شاباش، گڈ بوائے، فنش کر۔ تے فائنلی جی بلا بدمعاش، بلے نوں دیکھدے آں کتھے کو پروگریس ماشاءاللہ پہنچی اے جی۔ بلے ہوناں نے الحمدللہ جی اپنی کنالی جیہڑی کمپلیٹ کر کے ہن کوئی بچیاں ہوئیاں ہڈیاں نوں گیڑا دے رہے ہونے آ۔ ٹھیک اے جی، تے اک تہانوں میں وی دسدا جاواں، ہن رات ٹھنڈی ہو گئی آ، جدوں ایہناں نوں گوشت پانا، خاص کر کے وڈا گوشت جیہدے وچ چکنائی ہووے، تھندیائی ہووے، گھیو ہووے، اودوں تسی ایہناں نوں رات پانی نئیں رکھنا ہیگا، ٹھیک آ۔ پانی ایہناں نوں صبح پہلے ٹائم پانی رکھی دا آ۔ ہن ایہناں نے کھا لیا، بس ایہناں نے کھا کے گلی جگہ ویکھو نیچے تہانوں نظر آ رہی ہونی بلیک بلیک ساری، ٹھیک اے۔ ایتھوں فرق نا، ایہہ خشک جگہ جے، ایہہ ڈارک ڈارک گلی جگہ ہیگی آ۔ ایہناں نے ہن گلی جگہ تے ریلیکس ہو کے سوں جانا، پھٹے تے پینا، ایتھے پینا، جتھے ایہناں دا دل کرنا ایہنے پے جانا۔ ساری جگہ تے تروکا لایا۔ اوہ سٹیلا وی ستی پئی اے، ٹھیک اے۔ سٹیلا نے وی ماشاءاللہ اپنا کھانا فنش کر لیا۔ تے ایہہ ٹھیک اے، ایہہ ہن کھانا کھا کے، ایہناں اگے پانی اسی اس کر کے نئیں رکھنا کیونکہ ایہہ بڑا گوشت کھاندے آ۔ جیہڑا جانور بڑا گوشت کھاندے یا چکنائی والا چیز کھاوے، اوہنوں پانی نہ رکھو تاکہ اوہنے اندر جا کے پانی دی وجہ نال چکنائی جیہڑی جم نہ جاوے۔ تے اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو، ٹھیک اے۔ ماشاءاللہ دا کمنٹ لازمی کریو۔ انتظار رہے گا تہاڈے بیوٹیفل جیہے کمنٹس دا۔ جیہڑا دوست سب توں پیارا کمنٹ کرے گا، امجد نیاز بھائی نیں ساڈے جناب، پنڈی دے رہنے والے، ماشاءاللہ ڈیوٹی کردے نیں دبئی دے وچ۔ ساڈی ہر ویڈیو دے وچ ماشاءاللہ بڑے اچھے کمنٹس، سوہنا جیہا کمنٹس کردے نیں اور میری کوشش ہوندی میں اوہناں دا کمنٹس پن کردا ہیگا۔ تے جیہڑا دوست سب توں پیارا کمنٹس کرے گا، انشاءاللہ اوہدے کمنٹ نوں پن کیتا جاوے گا۔ تے ساڈیاں دعاواں تہاڈے نال تے تہاڈیاں دعاواں انشاءاللہ ساڈے نال ہونیاں چاہیدیاں نیں۔ اجازت دیو اپنے ویر نوں، دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔